بیلیو مترو، کی حال چال؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب تے پروگرام بجھو بجھارتاں۔ میں بجھو بجھارتاں پروگرام لے کے تہاڈی خدمت وچ روزانہ پاکستانی ٹائم دے مطابق جناب 8 وج کے 30 منٹاں تے میں حاضر ہوئی دا ہے۔ اور اج میں روزانہ دی طرح اج فیر اک نویں براڈ دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے تسی خیر خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ جناب، اج میرے نال اک بڑی وڈی شخصیت وی ہے جناب، اوندا تعارف وی تہاڈے نال میں کروا رہیا۔ ان شاء اللہ تعالیٰ دو شعراں دے نال اج دی براڈ دا آغاز کرنے آں، اور کوئی دوست اگر میری براڈ تے آوے تے جناب، براڈ تے کوئی بندہ آ کے اگر دسدا ہے کہ آواز کس طریقے دی آ رہی ہے، تے جناب میں فیر باقاعدہ طور تے اللہ دے بابرکت نام توں اج دی براڈ دا آغاز کردے ہاں۔ تے گلاں باتاں ہونیاں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گل آہندی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں۔ جناب، ایہو جہی کوئی وی گل نہیں ہونی۔ جتنے کہ دوست تشریف لے کے آ رہے ہو، تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب میری براڈ تے آئے اور بڑا چنگا لگا۔ جس طریقے کوئی دوست براڈ تے آوندا ہے تے پہلا میسج دیندا ہے، ویکھنے آں کہ پہلا میسج سانوں کون دیندے نیں۔ اج جناب میرے نال بڑی وڈی شخصیت محمد ایان عطاری صاحب، جنہاں نوں تسی براڈ تے ویکھ رہے ہو، محمد فیاض عطاری صاحب دی I D توں جیہڑے میرے جناب آ کے پہیلیاں دا، بجھارتاں دا جیہڑا جواب وی دیندے ہوندے نیں۔ ایہہ جناب تسی انہاں نوں ویکھ رہے ہو، سلام کریا جی۔ جناب میرے نال اج موجود نیں، انہاں نے وی تہاڈے نال گلاں باتاں کرنیاں نیں، انہاں نے وی اپنی کوئی بجھارت تہاڈے کول بجھوانی ہے۔ لیکن میری آواز آ رہی ہے، نہیں آ رہی، جناب تسی کمنٹ باکس وچ ضرور اپنے ہوون دا احساس دینا۔ اللہ دے بابرکت نام توں آغاز ہو گیا اج دی براڈ دا۔ جناب، اک دو شعر تے اس توں بعد باقاعدہ طور تے جناب میں پہلی پہیلی لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا تے ان شاء اللہ تعالیٰ کوشش کراں گا کہ آسان آسان سوال میں تہاڈے کول بجھواواں۔ جناب، رب دی ٹوہ تے نکلے لکھاں اتے لکھ لکھ بدل بھریوا، پادری ملاں راہب سادھو لا تھکے ہر ٹیوا، کسے نوں وی نصیب نہ ہویا اوہدے وصل دا میوا، پر ناصر شاہ رب اوہنوں ملیا جیں یار دی کیتی سیوا۔ ناصر شاہ رب اوہنوں ملیا جیں یار دی کیتی سیوا۔ اور رب رب کردے بڈھڑے ہو گئے ملاں پنڈت سارے، رب دا کھوج کھرا نہ لبھا سجدے کر کر ہارے۔ اوئے رب تاں تیرے اندر وسدا وچ قرآن اشارے، پر بلھے شاہ رب اوہنوں ملدا جیہڑا تن من یار توں وارے۔ اللہ دے بابرکت نام توں اج دی براڈ دا آغاز ہو گیا اور ان شاء اللہ تعالیٰ ساڈے نال نیں جناب بھائی محمد فیاض عطاری صاحب اور آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہیں؟ بالکل ٹھیک ٹھاک۔ تسی سناؤ، تہاڈے کی حال چال نیں؟ طبیعت، صحت، نیت، بال بچے، مال ڈنگر سب ٹھیک ہے؟ امید ہے خیریت نال ہوسن۔ آواز بالکل ٹھیک ٹھاک آ رہی ہے اور شعر سن کے اوہ داد وی دے رہے نیں مینوں سبحان اللہ دی۔ جس طریقے باقی دوست تشریف لے کے آندے نیں، میں پہلی پہیلی تہاڈی سماعت دی نذر کردا۔ تسی پروگرام ویکھدے پئے او بجھو بجھارتاں، میں تہاڈا دوست محمد علی خضر، پنجابی وسیب چینل توں۔ روزانہ پاکستانی ٹائم دے مطابق رات 8 وج کے 30 منٹاں تے میں پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئی دا ہے تے اج روزانہ دی طرح جناب میں تہاڈی فیر خدمت وچ حاضر ہاں۔ اور میں تہانوں نال دسدا وی چلاں کہ میں جناب اٹک دی سرزمین دے اُتے میں جناب پہنچ چکا ہاں اور تسی اس تے میں کچھ ولاگ وی اپلوڈ کیتے نیں، تسی اوہ میرے ولاگ وی جا کے ویکھ سکدے ہو پنجابی وسیب چینل تے۔ میرے نال نیں بھائی محمد ایان عطاری صاحب، جیہڑے کہ تسی براڈ تے بیٹھ کے جیہڑے زیادہ توں زیادہ جواب دیندے نیں تہانوں جناب بجھارتاں دا، اج اوہ میرے نال موجود نیں۔ ایہہ چھوٹا جیہا بچہ، انہاں نے وی اپنی بجھارت پہیلی تہاڈے سامنے رکھنی۔ آج تو آپ پورے ٹائم پہ آئے ہیں۔ بالکل جی، اج اسی بڑے پورے ٹائم تے آئے ہاں اور اس ٹائم دے اسی بڑے پابند ہاں۔ تے مہربانی، تسی تشریف لے کے آئے، بڑا چنگا لگا۔ تے اک تے ساڈے نال محمد فیاض عطاری صاحب نیں، دوسرے ساڈے نال کون نیں جناب؟ اپنے ہون دا ضرور احساس کروانا تے کمنٹ باکس وچ اپنے رائے دا اظہار وی کرنا۔ دوسرے ساڈے نال کون نیں؟ دوسرا بندہ جیہڑا ساڈے نال ہے جناب، سانوں اڈیک ہے رائے بشارت علی صاحب، جنہاں دا تعلق عارف والے دے نال ہے، اور سانوں اج جناب اڈیک ہے محترمہ ساڈی پیاری بہناں محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق جناب سعودی عرب دے نال ہے۔ اوہ وی ان شاء اللہ تعالیٰ تھوڑی دیر توں بعد پروگرام دا حصہ بنن والے نیں۔ تے میں پہلی بجھارت دی طرف تہانوں لے کے جا رہیا ان شاء اللہ تعالیٰ، اور پہلی بجھارت تسی ایان دی زبانی سنو گے۔ ایان نے تہانوں بجھارت اپنی پہیلی بجھانی ہے، اردو چ بجھانی کہ پنجابی وچ؟ کی آکھدا؟ اردو وچ۔ چلو سلام دعا لے کے، اچھا، سلام دعا لے کے تے پہلی بجھارت شروع کر دے۔ بھئی میں ایان صاحب نوں تہاڈی سماعت دی نذر کرن لگا، اوہ تہاڈے نال سلام دعا کردے نیں۔ چھوٹا جیہا بچہ، اگر کوئی اوہدے کول مسٹیک ہو جاوے تے جناب چھوٹا سمجھ کے اوہنوں معاف وی کر دینا اور براڈ نوں اک دفعہ لائک we کر دینا، اگر ہو سکے تے شیئر وی کر دینا۔ ایان صاحب، سلام دعا کرو۔ اگر ہو سلام دعا لو، السلام علیکم کرو۔ السلام علیکم۔ جی، ایہہ محمد ایان عطاری صاحب نیں۔ اتاں ویکھو، اتاں براڈ والے ویکھو۔ جی ایان، جلدی پہیلی پچھو جی۔ آ تھلے کمنٹ آ گیا، جلدی جلدی پہیلی پچھو جی۔ پہیلی کیہڑی پچھنی، دسو۔ شرما گیا؟ نہیں، توں تاں کنفیوز ہو گیا، پہیلی پچھ۔ ہاں، توں تے ویکھ کے پچھ۔ ہاں، اتھے وی، ادھر وی ویکھنا اے۔ ایک چیز چلتے چلتے تھک جاتی ہے، لیکن اس کی گردن کاٹ دو تو دوبارہ چلنے لگ پڑتی ہے۔ جناب، ایہہ ایان صاحب دی پہیلی اے کہ اوہ کیہڑی شے اے کہ جیہڑی چلدے چلدے تھک جاندی اے، لیکن اوہدی جدوں فیر گردن کٹ دی تے دوبارہ چلن لگ پیندی۔ جناب، ضرور ایہدا جواب دینا۔ ایہہ ایان صاحب دی پہلی پہیلی اے کہ اک چیز، اوہ کیہڑی چیز ایسی اے کہ جیہڑی چلدے چلدے تھک جاندی اے، لیکن اوہدی دوبارہ جدوں گردن کٹ دئیے تے اوہ دوبارہ چلن لگ پیندی اے۔ جناب، جواب تے آ وی گیا۔ دسو۔ محمد فیاض عطاری صاحب آکھدے پئے پینسل۔ پینسل ہی ہے، بالکل جی، تسی ٹھیک جواب دتا اے۔ ایان عطاری صاحب نوں تھوڑا جیہا تسی نا، مطلب، تھوڑی جیہی دیر تاں رکدے، ایہناں دی بجھارت پوری ہو لین دیندے، لیکن جواب بڑا صحیح آ گیا۔ ہن گل بات تسی کرو، آہ کمنٹ تسی پڑھنے۔ پینسل۔ پینسل، پینسل جی۔ اچھا، چلو فی الحال میرے نال تسی بیٹھو جی۔ بالکل جی، ساڈے نال کافی تعداد اے جناب، اپنے ہون دا احساس وی دیو، کیہڑی کیہڑی جگہ توں تسی تشریف فرما ہو۔ جناب محترمہ صغریٰ بتول صاحبہ جیہڑے عرب دی سرزمین توں، انہاں دی انتظار وی ہو رہی اے، اور فوزیہ اسلم بلوچ، لاہور دے نال انہاں دا تعلق اے، اوہ وی ساڈی براڈ تے انشاءاللہ تعالیٰ تشریف لے کے آؤندیاں ہوندیاں نیں۔ اس توں علاوہ بشارت علی صاحب، رائے بشارت علی، جنہاں دا تعلق عارف، آج نانگی کہاں ہے؟ اج نانگی ٹی وی تک پتہ نہیں کتھے نیں جی۔ نانگی وی اج آ ہی جاندے نیں تھوڑی دیر توں بعد۔ اج نانگی، اگر نانگی ٹی وی ہے تو جناب تشریف لے آئیں۔ نانگی ٹی وی، نانگی ٹی وی کیہڑی جگہ تے ہو تسی؟ بالکل جی، تسی جناب میری پہلی بجھارت سنو تے اس دا جواب تسی دینا۔ انشاءاللہ تعالیٰ امید ہے کہ میں بڑے آسان جیہی بجھارت، اس توں بعد انشاءاللہ تعالیٰ فیر اوکھیاں بجھارتاں وی لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ ساڈے نال اج ماشاءاللہ تعداد ویکھ لو کتنی زیادہ۔ 11 ہے نا؟ ایہہ صرف تہاڈے آون دی برکت ہے۔ کتنی تعداد ہوندی ہے اپنے نال اگے؟ ہاں۔ اک دو شعر وی سنو تے انشاءاللہ تعالیٰ فیر نیٹ جیہڑا ہے اوہ سٹیبل ہو جاندا تے میں جناب تہاڈے نال مزید بجھارتاں دا وی سلسلہ جوڑدا کہ میرے دیس اچ کی نہیں ہوندا، میرے دیس اچ کی نہیں ہوندا، ایتھے ڈھیر عبادت ہوندی، رسے گیر قیادت ہوندی، بدمعاشاں دے ٹولے، ایتھے چور اچکے گولے، ایتھے خوشیاں، ایتھے شادیاں، ایتھے ہوندیاں نیں بربادیاں، ایتھے لوک گواہ وی ہوندن، دشمن بھین بھرا وی ہوندن۔ غیرت منداں کولوں ایڈا کدی وی ظلم وخی نہیں ہوندا۔ میرے دیس اچ کی نہیں ہوندا، میرے دیس اچ کی نہیں ہوندا۔ اور شعر ویکھیا کیہڑا خوبصورت، اک چرسی پوڈری بھنگی ایتھے، ہر اک گل دی تنگی ایتھے، پتر نت کرنڈی پاوے، ماں پیراں توں ننگی ایتھے۔ تے جیہڑی رن کپتی ہووے، اوہو بہتی چنگی ایتھے۔ دھیاں جد تک فلم نہ ویکھن، ماں دا ٹھنڈا جی نہیں ہوندا۔ میرے دیس اچ کی نہیں ہوندا، میرے دیس اچ کی نہیں ہوندا۔ اور حاجی تے الحاج وی ایتھے، کھاون لوک ویاج وی ایتھے، رنگا رنگ نظارے ایتھے، گرجے گرو دوارے ایتھے، پولیساں لیندیاں ناکے ایتھے، ہوندے بمب دھماکے ایتھے۔ رب سچے توں ڈردیاں ڈردیاں، سچیاں گلاں کردیاں کردیاں، اگے ای رگڑے سئے کھا بیٹھاں، پولیس توں ہور کٹی نہیں ہوندا۔ میرے دیس اچ کی نہیں ہوندا، میرے دیس اچ کی نہیں ہوندا۔ جناب جی، اگر سچ ہے تاں جناب کمنٹ باکس وچ اپنی رائے دا اظہار کرنا، اگر مزہ لے رہے ہو تسی براڈ توں۔ اج آن سکرین تسی سانوں ویکھ رہے ہو اور میرے نال وی اج کافی سارے جمے غفیر ہے جناب، میرے نال اور وی کافی سارے لوک نیں، ایان دے دوست نیں، محمد ایان عطاری صاحب دے۔ تے ایہہ ویکھو، اک میرے نال ایہہ وی بیٹھا ہے، ہتھ ہلا دینا۔ کی ناں ہے تہاڈا؟ بھائی منظر وی ساڈے نال نیں۔ میں اٹک آیا ہویا، ایہہ اٹک دی سرزمین وی ہے، تحصیل پنڈی گھیب۔ ایہہ جناب پنڈی گھیب دے اندر اسی موجود ہاں۔ بھائی جی، میں بیک کیمرہ کر، تسی اوتھے بیٹھو، اوتھے بیٹھو۔ جناب، جتنے تسی لوک مینوں سکرین تے ویکھ رہے ہو، اس توں زیادہ لوک بیٹھک دے اندر موجود نیں۔ تہانوں میں بیک کیمرے تے وکھینا، ساڈے نال محمد فیاض عطاری صاحب دا ایہہ آبائی گاؤں ہے، جنہاں نوں تسی ویکھ رہے ہو پہلے دوسرے توں، یعنی کہ آ کے جیہڑے جواب دیندے ہوندے ہن پہیلیاں دے۔ اوہ اک ہے بچہ کیوٹ جیہا، ویکھو نکا جیہا۔ اک ایہہ بچہ تے ایہناں دے والد صاحب، اوہ وی میرے سامنے بیٹھے نیں۔ میں تہانوں بیک کیمرے توں اوہناں نوں دکھا دینا۔ محمد فیاض عطاری صاحب، ایہہ تسی ویکھ رہے ہوسو۔ جناب، ایہہ محمد فیاض عطاری صاحب نیں، نال بچے دا کی ناں ہے؟ محمد فرحان۔ ایہہ محمد فرحان، چھوٹا جیہا بچہ، کیوٹ جیہا۔ ایہہ جی فیاض صاحب دا جیہڑا ہے نا، ایہہ ویکھو، ایہہ جیہڑا بچہ تہانوں نظر آ رہیا ہے، ایہہ جی بھائی دا، ایہہ فیاض صاحب دا بھتیجا ہے تے نال ایہناں دے والد صاحب تشریف فرما نیں ساڈے نال۔ ایہہ ویکھو جی، ایہہ وڈے بھائی نیں، محمد آصف صاحب نیں جناب۔ ایہہ تسی سکرین تے جنہاں نوں ویکھ رہے ہو۔ اج دا براڈ بہت ہی خاص براڈ ہے، اج تعداد ہی ماشاءاللہ کافی زیادہ ہے۔ اور میں جناب آیا ہویا پنڈی گھیب۔ پنڈی گھیب جیہڑا، میں تہانوں تھوڑا جیہا پورا ایندا تعارف وی دیندا چلاں۔ ایہہ اج توں اک دن پہلے اسی جناب ساہیوال دی سرزمین توں نکلے، سمندری پہنچے، سمندری توں اسی جناب اوہ آئے موٹروے دے راہیں، موٹروے توں اسی پہنچے، ہاں جی، گوجرہ موٹروے توں جناب اسی ہجری اپنا پہنچے جناب لیلا انٹرچینج۔ اوتھے کوہستان دے دامن دے اندر جیہڑا کہ پیر کرم شاہ صاحب، پہاڑاں دے دامن دے اندر جنہاں دا دربار آ، تسی اوہناں دی میں اک ویڈیو وی اپلوڈ کیتی ہے، ولاگ، تے تسی اوہ وی جا کے ویکھ لینا۔ اوہناں دے دربار تے حاضری ہوئی اور دربار پہاڑ دے دامن وچ آ، لیکن جیہڑی اوہناں دی چلے گاہ آہی، اوہ پہاڑ دی چوٹی تے آہی۔ اوتھے جاون واسطے سانوں جناب کافی جدوجہد کرنی پئی۔ تے میں تے فیاض عطاری صاحب، محمد ایان عطاری صاحب، اسی جناب اوتھے پہنچے۔ اوہدا ولاگ میں اپلوڈ کیتا ہے، ضرور وزٹ کر لینا۔ تے جناب میں اٹک دی سرزمین تے، ایہہ پنڈی گھیب تے پنڈ دا ناں ہے ہجڑی، ہجڑی شریف۔ اور ایتھوں دے پنڈاں دے نام وی بڑے عجیب عجیب نیں، ہجڑی شریف تے کھڑپا۔ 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 لے، کھڑپا میں کھڑپا سی پیک، چائنا روڈ۔ کھڑپا جیہڑا کہ چائنا نوں جتھے سی پیک جا رہیا نا، اوہدے نال ہے کھڑپا، بڑا عجیب جیہا ناں ہے۔ اور اوہدے اک ہور وی ہے، محلو والی کہ پتہ نہیں کی اوہنوں سددے نیں۔ ملوالی۔ ایتھوں دے پنڈاں دے نام اس طریقے دے نیں، جیہڑی جگہ تے جناب میں موجود ہاں۔ تے میں سمجھیا کہ اپنے دوستاں دے نال جیہڑے مینوں اڈیک کردے نیں، اوہناں دے نال اسی ضرور، سانوں مخاطب ہونا چاہیدا ہے تاکہ اوہ ساڈی اڈیک نہ کردے رہن۔ ہڑپا نہیں، کھڑپا۔ میں جی ہڑپا بالکل آکھیا وی نہیں، میں تے کھڑپا ہی آکھیا ہے۔ تہانوں ہڑپا، ہاں جی۔ ہاں جی، کھڑپا انٹرچینج، ایہہ جیہڑا ہے نا، انٹرچینج، ایہہ جیہڑا ہے، ایہہ جیہڑی آ رہی سی پیک، ایہہ لاہور توں آ رہی، اسلام آباد توں، ایہہ چائنا جا رہی ہے۔ اگر کراچی کوئی جہاز اتے نہیں سفر کر سکدا تے اوہ جناب بائی روڈ وی جا سکدا، کیونکہ جیہڑا بائی ایئر نہیں جا سکدا، اوہ بائی روڈ وی جا سکدا۔ باقی تے جتنے کہ لوک میرے نال تشریف فرما او، کمنٹ باکس کر کے اپنے ہوون دا ضرور احساس دیوانا، تسی کیہڑی کیہڑی جگہ توں ساڈے نال موجود ہو، اور میں سوال تہاڈے سامنے رکھ رہیا، انشاءاللہ تعالیٰ تہاڈے سامنے سوال کراں گا اور تسی ساڈے کول میں سوال دا جواب وی لینا ہے۔ تے سوال اج دا بڑا اہم ہے، انشاءاللہ تعالیٰ سنو گے تے تہاڈے نالج which بڑا زیادہ اضافہ ہون والا ہے۔ لیکن اس توں پہلے اک ہور میں شعر پڑھنا چاہ رہیا، تے ضرور سنو۔ تے آج ایان اپنے چاچو کی غلطی نکال رہے ہو۔ اچھا، میری غلطی کڈھ رہے ہو؟ کیہڑی غلطی جی؟ تسی کوئی سانوں وضاحت تے کرو بھئی کیہڑی میری غلطی کڈھ رہے نیں۔ میری غلطی تے کوئی وی نہیں، کیہڑی غلطی؟ اچھا، اچھا، آہ میں جیہڑا کھڑپا آکھیا یا ہڑپا آکھیا، اوہدی، بالکل، بالکل۔ 10 گھنٹے سفر ہے۔ جی، میرے ایتھوں جناب 10 گھنٹے دا سفر ہے۔ کراچی دا۔ کراچی دا۔ سی پیک، کھڑپا سی پیک۔ انٹرچینج۔ بالکل جی، انٹرچینج، میں وی انٹرچینج ہی آکھیا شاید۔ تے اوہ انٹرچینج۔ انٹرچینج، سوری، اگر کوئی میں پنجابی بندہ، اگر کوئی اردو لکھن وچ والی، انٹرچینج والی غلطی نہیں۔ بالکل جی، ایہہ غلطی ہے میری۔ مینوں نا ایان عطاری صاحب نے جیہڑے، اوہناں نے میری غلطی بالکل، ایہہ بچہ بڑا تیز ہے۔ اج سکرین دے سامنے، کیونکہ سکرین دے سامنے آ کے ویسے وی بولنا بڑا مشکل ہوندا ہے، کیوں عوام دے سامنے، اور ایہہ بچے واسطے سکرین دے سامنے وی لوک بیٹھے نیں، اور اس توں علاوہ فزیکل طور تے وی ساڈے بیٹھک وچ وی لوک بیٹھے نیں، اور ایہو جہی جگہ تے فیر بچے آ کے گھبرا وی جاندے نیں۔ شاید اس واسطے نہیں بول رہیا، باقی دماغ ایہدا بہت تیز ہے۔ اور ایہہ بڑا سمجھدار بچہ ہے، کیوٹ جیہا۔ ایہدی اگر جدوں شرارتاں ویکھیاں جاون تے سوچیا سی کہ تہانوں بڑا انٹرٹین، اوہ کی اوہنوں سددے نیں یار، ہن اوہ وی مینوں دس دئیں۔ ہاں جی، ایہہ اوندا تہاڈا بنے گا جی، ایہہ اج تہاڈا ایہہ ساڈے نال ساتھ دیون گے۔ بہرحال جناب، شعر سندے چلو تے بجھارت، بجھارت کیہڑی پاونی؟ ایک اور ہے، پہلے آپ شعر پڑھو۔ اچے ٹبے ماسی وسے، مینوں ویکھ کے کھڑ کھڑ ہسے۔ ایہہ جناب ساڈی اج دی بجھارت ہے۔ ایہدا ضرور جواب تسی لکھ کے سینڈ کر دینا اگر آ جاوے۔ اچے ٹبے ماسی وسے، مینوں ویکھ کے کھڑ کھڑ ہسے۔ ایہہ اج دی بجھارت ہے ساڈی پہلی پنجابی دی۔ ایہدے لکھ کے ضرور جواب دینا۔ اور جواب اوہدا بالکل وی آ وی چکا ہے جی۔ اجے تیکر میں کر نہیں رہیا، بجھارت بجھائی نہیں تے کپاس لکھی کے پہلے وی آ گیا جی۔ بالکل جی، تہاڈا جواب بالکل درست ہے۔ تسی کپاس ہی جواب ہے ایندا۔ بالکل تسی ٹھیک فرما رہے۔ اچھا، مینوں کمنٹ باکس وچ تسی دسو تسی کیہڑی کیہڑی جگہ توں ہو اور تہاڈے پاسے موسم کیویں ہے اور تہاڈے دل دے موسم کیویں نیں، ضرور لکھ کے بھیجنا۔ جتھوں جتھوں مینوں، اج مینوں کافی لوکاں دی اڈیک وی، ہو سکدا کوئی 10 منٹ تیکر بھائی محمد بشارت عارف والے دی سرزمین توں، اوہ وی تشریف لے آون۔ نانگی نانگ پتہ نہیں کتھے، نانگی ٹی وی پتہ نہیں کتھے گیا ہے۔ نہیں، نانگی ٹی وی ویکھ رہیا، سانوں ویکھ رہیا، لیکن کمنٹ نہیں کر رہیا۔ نانگی ٹی وی کمنٹ کر کے اپنے ہون دا ضرور احساس دے۔ اور اس توں علاوہ محترمہ جیہڑی صغریٰ بتول صاحبہ عرب دی سرزمین توں، اور سمی دا وی سانوں اڈیک ہے، بھائی سمی صاحب دی اڈیک ہے، اوہ وی سانوں عرب توں ویکھدے ہوندے نیں اور ساڈے پکے ویور نیں۔ اسی کل رات چھٹی کیتی، شاید اس وجہ توں اوہ نہیں آ سکے، تے انشاءاللہ تعالیٰ تھوڑی دیر بعد آ جاون گے۔ اگلی بجھارت دی طرف چلنے آں، اور اگلی بجھارت وی مینوں انج لگدا کہ تسی چھیتی چھیتی بجھ جانی ہے، لیکن میں آپ نوں کوشش کراں گا کہ اگلی بجھارت تسی، ایان آج شریف کو سڑو۔ کی آکھدا؟ اچھا، اچھا، اچھا۔ ایان صاحب جناب دن نوں وی ساڈے نال لائیو آن، اسی پنڈی گئے پاسے تے لائیو آن۔ اور تہانوں اک میں گزارش کردا چلاں کہ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اگر جا کے تسی یوٹیوب تے KHYAL T V لکھو گے تے جناب اوہ آ جائے گا، اوہنوں وی ضرور وزٹ کرنا۔ اوہنوں عمر 6 سال ہو گئی اور اجے تک اوہ رڑھدا پھردا، ٹریا بالکل نہیں۔ تہاڈے تعاون نال تہاڈی انگلی پکڑ کے ٹرے گا انشاءاللہ تعالیٰ، تے اوہ اپنی منزل والے پاسے رواں دواں ہو جائے گا۔ پنجابی وسیب ماشاءاللہ کافی ترقی کر رہیا ہے۔ پنجابی وسیب دے جیہڑے ویور نیں، سنن والے نیں پنجابی نوں، اوہ جناب میرے نال بڑا تعاون کر رہے نیں۔ تے اج ایہہ بجھارتاں زیادہ وی نہیں ہونیاں، تھوڑیاں تھوڑیاں ہونیاں نیں، لیکن تسی ضرور چارہ کرنا کہ نہ میں لڑدا، ہاں، نہ میں جھگڑاں، نہ میں کراں لڑائی، فیر وی میری ہووے روز پٹائی۔ دسو ایہہ کی ہے جی؟ ایہہ تسی ضرور دسنا ہے۔ نہ میں لڑدا، نہ میں جھگڑاں، نہ میں کردا لڑائی، تے فیر میری ہووے روز فیر وی پٹائی۔ دسو کی بجھارت؟ شاید میں نہیں، ہیں؟ شاید میں بجھارت تہانوں صحیح نہیں دس پا رہیا کہ کی آکھدے نیں؟ کپڑے۔ کپڑے نہیں نیں، بالکل کپڑے نہیں نیں۔ ہن پھس گئے ہو تسی، ہن میں بجھارت سدھی کرنا آ گیا انشاءاللہ تعالیٰ۔ کپڑے نہیں نیں، ہاں؟ نہ میں رساں، نہ میں، ہاں، نہ میں رسدا، نہ میں کردا لڑائی، فیر وی میری ہووے روز پٹائی۔ دسو ایہہ کی شے ہے؟ جناب، ایہہ کپڑے بالکل نہیں نیں۔ ایہہ کی ہو سکدا ہے؟ تسی بجھارت دا جواب ضرور دینا۔ اگے پہلاں وچ اسے طریقے لوک بیٹھ کے اک دوسرے نال بجھارتاں دے سلسلے جوڑدے ہوندے ہن، اور جیہڑا بجھارت دا جواب دیندا، اوہنوں جناب سائنسدان منیا جاندا۔ لیکن ہن نیٹ دا دور ہے، ہر بندے کول موبائل ہے اور ہر بندہ جیہڑا ہے اوہ اپنے آرے لگا ہویا ہے۔ تے ضرور جناب تسی اس بجھارت دا جواب دینا۔ کی آکھدے؟ جی، آنا تسی جی، براڈ تے آنا، کوئی گل بات کرنی سی ڈنگی پنجابی وسیب والیاں نال کوئی کرنا چاہوے تے۔ ساڈے نال کافی سارے لوک نیں جناب، جیہڑی بیٹھک وچ میں موجود ہاں، ایتھے کافی سارے لوک نیں، اس واسطے شاید میں تہاڈے نال نا کانفیڈنس نال گل نہیں کر پا رہیا۔ بہرحال، تسی گھتو جی بجھارت ہونا جی۔ ایک آدمی ہے، بارش میں جا رہا ہے، اس کا ایک بال بھی گیلا نہیں ہوتا۔ اس پہیلی کا جواب بتاؤ۔ آکھدا پیا جی فیاض صاحب، اپنا ایان صاحب آکھدے پئے نیں کہ اک بندہ ہے، اوہ فل بارش وچ جا رہیا ہے تے بارش اوہدے تے ہو رہی، اوہدے تے کوئی چھتری نہیں، کوئی کچھ نہیں، تے اوہدا لیکن اک سر دا اک وال وی سنا نہیں ہویا۔ دسو ایہہ کی ہے، کیویں نہیں ہویا؟ ابھی آ جائے گا۔ کپڑے دھونے والا ڈنڈا؟ ڈنڈا نہیں، کپڑے، میں بجھارت کرتی ہوں، کپڑے دھون والا ڈنڈا بالکل نہیں ہے جی۔ تاں ایہہ تسی پھس گئے ہو بالکل جی، اوہ کپڑے دھون والا ڈنڈا نہیں، کیونکہ وہ آدمی گنجا ہے۔ لو جی، تہاڈی سوال پہیلی دا جواب تے آ گیا۔ ہاں جی۔ جیہڑا بندہ بارش وچ جا رہیا ہے، جیہڑا بندہ بارش وچ جا رہیا ہے تے بڑی بارش ہو رہی ہے تے اوہدا اک سر دا اک وال وی گلا نہیں ہویا تے اوہ گنجا ہے جی، بالکل ٹھیک ہے بجھارت۔ ہن لیکن میری بجھارت دا جواب دیو۔ جناب غلام محمد بگیانہ صاحب، بابا جی، میں ایان 10 یار پڑھ کے کی لکھیا ہے؟ نو بندے نیں ساڈے نال۔ ہیلو ایان کرو، وعلیکم ہیلو۔ دسو تے سہی، ایہہ ویکھو، تہانوں آکھ رہے۔ وعلیکم السلام۔ بگیانہ صاحب۔ جی ایان جناب تہانوں تہاڈے جواب دے رہیا ہے۔ ہیلو ایان آکھدے پئے نیں، کیسے ہو؟ دسو، کیسے ہو؟ میں ٹھیک ہوں، آپ کیسے ہو؟ جناب اوہ آکھدے پئے نیں، ایان صاحب آکھدے پئے، میں بالکل ٹھیک ٹھاک ہاں، اور تسی سناؤ، تسی وی ٹھیک ٹھاک ہو؟ غلام محمد بگیانہ صاحب جناب ساڈے نال نیں اور بڑیاں سوہنیاں سوہنیاں گلاں کردے نیں، بجھارت دا جواب وی دیندے جاوے۔ بابا جی گھر ہو یا نہیں؟ میں بالکل گھر نہیں ہاں جی، میں پنڈی گھیب ہاں۔ غلام محمد بگیانہ صاحب، میں بالکل گھر نہیں ہاں۔ میں جناب پنڈی گھیب دے نال اک ہجڑی پنڈ ہے، ایندا پنڈ ہے ایان دا، ہجڑی۔ ہجڑی ایان اس پنڈ دا جناب رہائشی ہے تے والد صاحب ایتھوں دے رہائشی نیں۔ تے ایہناں نے اتنی محبت فرمائی کہ مینوں نال لے کے ایتھے آئے نیں۔ جناب، اسی اج ہجری پنڈ توں اسی پروگرام کر رہے ہاں تے جناب، میں گھر بالکل نہیں ہاں۔ رمیز راجہ، رمیز راجہ، رمیز راجہ، ہائے، وعلیکم ہائے۔ جناب رمیز راجہ صاحب، بے حد شکریہ، تسی پروگرام وچ آئے، بڑا چنگا لگا تے جناب تسی ساڈا مان ودھایا۔ میرے نال ایان صاحب نیں اور ایان صاحب بڑیاں گلاں کردے نیں، لیکن اج براڈ دے سامنے آ کے ذرا نروس نیں۔ اس واسطے نروس نیں کہ براڈ دے سامنے سکرین آن سکرین بولنا، ایہہ بڑا اوکھا جیہا کم اے۔ رمیز راجہ جی، اک رمیز راجہ نوں تے میں جاننا، تسی اوہ ہو کہ کیہڑے تسی رمیز؟ بھائی تسی مینوں کال نہ کرو، مہربانی کرو، کال ایسے دے وچ میرا نمبر اے۔ اٹک پنجاب کا آخری ضلع ہے جناب، جیہڑی جگہ تے موجود ہاں، ایہہ پنجاب دا آخری ضلع اے۔ بالکل جی ٹھیک اے۔ ایہہ غلام محمد آکھدے پئے نیں، ایان بابا جی کے خیال رکھنا۔ اچھا، ایان بابا جی کا خیال رکھنا۔ جی، اوہ تہانوں تاکید کر رہے نیں بھئی میرا خیال رکھنا جی۔ جی، ایہنے میرا بڑا خیال رکھیا ہویا جی، ایہنے میری بڑی خدمت کیتی اے۔ ایہنے جناب مینوں پورا پنڈی گھیب وکھایا، اوہدی ویڈیو میں اپلوڈ کر دتی اپنے پنجابی وسیب تے۔ ایہنے مینوں پورا جناب پنڈی گھیب اور اپنا پنڈ ہجڑی اور اک پنڈ ہور اے رستے چ، کیہڑا پنڈ دا ناں؟ سرگ۔ سرگ۔ سرگ پنڈ نے مینوں جناب اوہ وی وکھایا۔ اس توں علاوہ کی وکھایا نے؟ کھڑپا۔ کھڑپا جناب، کھڑپا کہ ہڑپا؟ کھڑپا۔ کھڑپا انٹرچینج، اوہ وی ایہناں نے جناب سانوں وزٹ کروایا۔ تسی ویکھنا چاہندے ہو تے جناب ایسے اپنا ویڈیو لگے گی پنجابی وسیب چینل تے، تسی وی جناب ضرور ویکھنا۔ بڑا خوبصورت علاقہ اے اور ایتھوں دے لوک جیہڑے نیں بڑے پیار محبت والے نیں اور بڑیاں محبتاں ونڈدے نیں، اوہناں نے بڑیاں محبتاں فرمائیاں اور ایہناں لوکاں نے دل وچ گھر میرے چ بنا لیا۔ بابا جی، بس اک شعر سنا دیو پلیز، پلیز۔ بالکل جی، میں شعر تہانوں جیہڑا تسی کہو گے، دنیا داری تے سننا یا دین داری تے سننا اے، عربی سننی، فارسی سننی، انگریزی سننی، پنجابی سننی، سندھی سننی، بلوچی سننی، کیہڑی تسی زبان چ آکھو گے، میں جناب تہانوں شعر سنا دیواں گا۔ پہلی پہیلی کا جواب آپ ہی بتا دو۔ ہاں جی، بالکل، بالکل۔ نہ میں رسدا، نہ میں کراں لڑائی، فیر وی میری ہووے روز پٹائی۔ ایہہ پہیلی اے جناب ساڈی، تاں تسی ضرور جواب دینا۔ غلام آکھدا پیا کہ، کی آکھدا پیا غلام بگیانہ؟ دنیا داری کے بارے میں۔ اچھا، دنیا داری تے۔ چل فیر دنیا داری تے اک شعر سنو کہ خوشحالی دا انج دلاسا دتا اے، حاکم نے ہر ہتھ وچ کاسا دتا اے، اور باہروں اچا رقبہ دتا ویراں نے، گھر ونڈیا تے نیواں پاسا دتا اے۔ جناب، ایہہ دنیا داری تے شعر آ، اور اک دنیا داری تے شعر ہور مزید سنو تے اپنے جناب تھوڑی جیہی عقل دی بتی بالو۔ تے دنیا داری تے شعر لکھیا، کیڈا خوبصورت میں شعر پڑھنا چاہ رہیا۔ جناب، ہور کون اے ساڈے نال؟ حقہ، حقہ بالکل نہیں اے جی، جیہڑی تسی آکھدے پئے او جیہدی ہووے روز پٹائی، ایہہ حقہ نہیں اے۔ اج بجھارتاں گھٹ ہونیاں نیں، شعر زیادہ ہونے نیں، کیونکہ میں اس جگہ تے موجود ہاں، میری پروگرام دی کوئی تیاری وی نہیں اے۔ اور جیہڑا اے محمد ایان عطاری صاحب، میں سوچیا کہ جناب تسی ایہنوں وی ویکھ سکو، ایہہ اوہ بچہ جیہڑا سموسے کھا کے جواب دیندا اے اور ٹھیک جواب دیندا ہوندا اے۔ ایہہ بچہ اوہ میرے نال بیٹھا نیں۔ ایہہ ویسے بڑا ہوشیار اے، دماغی طور تے، ذہنی طور تے ایہہ بڑا سمجھدار بچہ اے۔ اور ایہہ آن سکرین آ کے بولنا، میں سمجھنا کہ تے بڑوں بڑوں کی کام پہ ٹانک جاتی ہیں، یہ تو بچہ ہے، بڑوں بڑوں کی کام پہ ٹانک جاتی ہے۔ جناب، اس واسطے ایہہ ایتھے تھوڑا جیہا نروس ہو گیا۔ بہرحال، ایہہ تیز ذہنی طور تے بہت زیادہ اے اور ایکٹو اے۔ ان شاء اللہ تعالیٰ جس طریقے میں 2-3 دن ایتھے ہی ہاں، پنڈی گھیب ہی ہاں، تے 2-3 دن میرے نال براڈ تے آئے گا، تے ان شاء اللہ تعالیٰ ایہدا جھاکا کھل جائے گا، فیر تہاڈے نال مخاطب وی ہوئے گا۔ آج بھی ایان نے سموسے کھائے ہیں کہ نہیں؟ کوئی کھادے؟ ہیں جی؟ اج کی کھادا؟ اج تاں ایہناں نے جی، اج ایان نے سموسے بالکل نہیں کھائے۔ محمد سمیع صاحب تشریف لے کے آ گئے نیں۔ کیا حال ہیں بھائی جی؟ بالکل جی سمیع صاحب، اسی بالکل ٹھیک ٹھاک ہاں جناب۔ عرب دی سرزمین توں سانوں جوائن کیتا اے جناب محمد سمیع صاحب نے، ماہر سمیع۔ انور ڈار۔ انور ڈار۔ آپ بولتے ہو انور ڈار۔ اوہناں نوں سلام دعا لاؤ۔ سلام دعا کرنا۔ السلام علیکم محمد سمیع۔ کیسے ہیں؟ کیسے ہو؟ ٹھیک ہو؟ کیا کر رہے ہو؟ ایان جانو، کیسے ہو؟ پوچھ رہا۔ میں ٹھیک ہوں، آپ کیسے ہو؟ کیا کر رہے ہو؟ اچھا، اچھا۔ جناب، بالکل ایان بالکل ٹھیک اے، ہمیشہ دی طرح اج وی بالکل فٹ فاٹ تے نواں نرویا تندرست ساڈے نال موجود اے۔ آکھدا میں اردو چ گل بات کرنی اے تے پنجابی چ نہیں کرنی، حالانکہ پروگرام پنجابی اے، پنجابی زیادہ ویکھدے نیں۔ تے جناب تسی تشریف لے کے آئے، ماہر سمیع انو انو ڈھال۔ انو ڈھال۔ تسی جناب تشریف لے، میں ڈھول آکھ دینا تے فیر ڈھول وجے۔ اچھا، میں ڈھول آکھ دینا، میرے منہ چ فیر ڈھول نکلن لگا۔ اور پہیلی دا جواب ضرور دینا کہ نہ میں رسدا، نہ میں کراں لڑائی، فیر وی میری ہووے پٹائی۔ ایہہ جناب ساڈی اج دی بجھارت ہے، ایہہ ساڈی اج دی پہیلی دا ضرور جواب دینا۔ اب ایان ہوئے گا کیونکہ ماموں سمیع ہے۔ اچھا۔ کی آکھدے؟ اب ایان بولے گا کیونکہ ماموں سمیع ہے۔ چلو بولو فیر۔ اچھا، صبح لاؤں بولے گا جی، صبح ٹھیک، کیونکہ اوہنوں بلاواں گے، فیر بولے گا، اوہنوں دساں گے کیویں بولنا ہے۔ پہلی دفعہ آ کے نا، جدوں بچہ پیدا ہوندا، ٹردیاں پیدا ہوندا، سارے نہیں ٹردا، اوہ پہلے تھوڑا جیہا رڑھدا ہے، فیر ڈگدا ہے، فیر اٹھدا ہے، فیر ڈگدا ہے، فیر اٹھ کے بھجن لگ پیندا ہے۔ اسے طریقے جدوں وی سکرین دے سامنے آؤندے آں، تے اتھے وڈیاں وڈیاں دی کانپے ٹانگ جاتی ہے، ایک بچہ ہے اتھے جناب۔ میں فیاض عطاری صاحب نوں اتھے لے کے سامنے اگر آ جاواں تاں اوہناں کول وی نہیں بولیا جانا۔ نعت کینوں ہوندی جناب، نعت۔ اچھا جی، آکھدے پئے نیں مہر سمیع صاحب فرما رہے نیں جی، وعلیکم السلام، میں ٹھیک، فری ہوں، روم پہ ہوں، کیسے ہو؟ ہن دسو۔ میں ٹھیک ہوں۔ روم تے، دسو تسی کی کر رہے ہو تسی؟ روم پہ کیا کر رہے ہو؟ روم پہ کیا کر رہے ہو؟ کھانا کھا لیا آپ نے؟ طبیعت کے بارے میں پوچھیں۔ طبیعت ٹھیک ہے آپ کی؟ آپ کی طبیعت خراب تھی، اب کیسی ہے؟ پوچھیں۔ آپ کی طبیعت پہلے خراب تھی، اب کیسی ہے؟ اور امید ہے کہ جناب تہاڈے کول پچھ رہے کہ تہاڈی طبیعت کیسی ہے، تے اسی امید کرنے آں کہ تہاڈی طبیعت وی ٹھیک ہوئے گی، نیت وی ٹھیک ہوئے گی۔ جناب تسی سارے ٹھیک ہووو گے، جیہڑے کمرے تے تسی رہ رہے ہو، اور سمجھ تے تسی گئے ہونے نیں بھئی نیت، طبیعت ایہہ ٹھیک ہونا بے حد ضروری ہے۔ جناب اللہ پاک تہاڈی طبیعت نوں ہمیشہ سلامت رکھے اور تسی ٹھیک ٹھاک رہو جی۔ اب ٹھیک ہے جانی، اب ٹھیک ہے جانی۔ دسو، ایویں اوہنے لکھیا۔ میں اللہ دا شکر ہے جی، تسی ٹھیک ہو گئے۔ اللہ کا شکر ہے، آپ ٹھیک ہو گئے ہو۔ جناب، تہانوں ایان صاحب ڈھیر ساریاں دعاواں دے رہے نیں کہ اللہ دا شکر ہے کہ تسی ٹھیک ہو گئے۔ جیہڑے باقی دے لوک بیٹھے ہو جناب، اٹھ لوک نیں ساڈے نال، اوہ وی اپنے کمنٹ باکس کر کے جناب اپنے ہوون دا ضرور احساس دیو اور ساڈی بجھارت دا جواب وی دیو کہ نہ میں رساں، نہ میں کراں لڑائی، فیر وی میری ہووے پٹائی۔ ایہہ جناب ساڈی بجھارت ہے، ایہدا جواب کی بندا، ضرور تسی دسنا، ایہہ کی شے ہو سکدی ہے۔ آپ سب کیسے ہو؟ آپ سب کیسے ہو؟ ہم سب ٹھیک ہیں۔ ہم سب لوگ ٹھیک ہیں۔ جی، جو ایان سے بات کرنا چاہ رہا ہے، ایان سے کرے، ایان ان شاء اللہ تعالیٰ جواب دے گا۔ جیہڑا ایان نال گل کرنا چاہندا، ضرور ایان نال گل بات کرے، اوہ تہانوں جواب دے گا۔ آپ سب کیسے ہو جی؟ اسی بالکل ٹھیک ٹھاک ہاں، اللہ دی مہربانی نال، اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو۔ کہ نہ میں لڑدا، نہ میں رسدا، نہ میں کراں لڑائی، فیر وی میری ہووے پٹائی۔ کپڑے دھونے والا سوٹا، بالکل کپڑے دھون والا سوٹا نہیں ہے۔ اگے پہلے وی جواب ایہو آیا تے مہر سمیع صاحب، تسی وی کپڑے دھون والے سوٹے دے پچھے ہی لگ گئے ہو۔ کپڑے دھون والا سوٹا بالکل نہیں۔ نہ میں لڑدا، نہ میں رسدا، نہ میں کراں لڑائی، فیر وی میری ہووے پٹائی دا صحیح جواب دینا۔ ایان بھائی کیسے ہو؟ ناصر صاحب آئے نیں جناب، ساڈے نال لاہور توں نیں ساڈے نال۔ ناصر صاحب کیہڑی جگہ توں ہو، ضرور تسی لکھ کے بھیجنا۔ ناصر صاحب، میں حافظ ناصر صاحب سمجھ لیا، لیکن تسی لکھ کے ضرور بھیجنا تسی کیہڑی جگہ توں ہو اور سانوں کیہڑی جگہ توں ویکھ رہے ہو۔ ایان ساڈے نال نیں جناب۔ ایان اوہ بچہ ہے جیہڑا کہ اکثر پہیلیاں دی بجھارتاں دے جواب دیندا ہوندا ہے۔ اج جناب ساڈے نال اوہ براڈ تسی اوہنوں ویکھ رہے ہو، کیونکہ میں اوہدے آبائی گاؤں دے اندر آیا ہویا۔ بھائی محمد فیاض عطاری صاحب دا جیہڑا آبائی گاؤں ہے، ایہہ بھائی محمد فیاض عطاری صاحب دے صاحبزادے نیں۔ اور ایہہ بڑا میں سمجھ رہیا کہ جیہڑی ایہہ دو چار ایہنے گلاں کیتیاں نیں، ایہدی بڑی ہمت ہے، کیونکہ سکرین دے سامنے۔ I am Pakpattan شریف۔ جی، تسی پاک پتن شریف توں ہو، پاک پتن دا پاک ہے پتن۔ جی بالکل جی، بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ دی تہاڈی نگری۔ اک شعر وی سندے چلو جناب کہ بڑا چوٹی دا ظالماں ٹل لایا، پر جنت لائق یزید نہ ہو سکیا۔ جیویں میرے حسین دا حر بنیا، انج دا کوئی مرید نہ ہو سکیا۔ جیویں لال علی دا شہید ہویا، انج دا کوئی شہید نہ ہو سکیا۔ میرے دوستو، ولیاں دی صف اندر دوجا کوئی فرید نہ ہو سکیا۔ تسی بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ دی جناب اپنا سرزمین توں اسی تہانوں سلیوٹ پیش کرنے آں اور تہانوں جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں، ویلکم آکھنے آں۔ تسی ساڈے پروگرام وچ آئے، بڑا چنگا لگا۔ روزانہ تسی جناب رات 8، 8:30 بجے پروگرام میں ضرور پروگرام دا حصہ بنیا کرو۔ ناصر نے کہا ہے کہ وہ پاکستانی ہیں۔ اچھا، وہ پاکستانی جی، میں پاک پتن تے، بالکل جی، اچھا ہو گیا جیہڑا میں پاک پتن دا وی نام لے دتا۔ ماشاء اللہ۔ جناب، تسی کی لکھ کے بھیجدے پئے او؟ مینوں کوئی سمجھ آ رہی ہے؟ انگلش پڑھ کے دسو۔ جناب۔ ماشاءاللہ۔ جی، ماشاءاللہ تسی آکھدے پئے او جی، مینوں ایڈا، کیونکہ ایان دی انگلش کمزور ہے تے میری نظر کمزور ہے، اس واسطے اسی شاید نہ پڑھ سکیے انگلش ایڈی۔ اردو وچ لکھ کے تسی اگر میسج کر سکدے ہو، ضرور کرو۔ اگر اوہ نہیں کر سکدے تے کوئی بندہ بیٹھا مینوں ٹرانسلیٹ کر کے دے دیوے تاکہ میں شامل کر سکاں۔ ناصر صاحب نے 1 2 3، 1 2، 1 2 3، انہاں دے ایہہ I D دا نام ہے ناصر۔ جناب، تسی ساڈے نال آئے ہو اور کی لکھ رہے ہو؟ اگر تسی ساڈے واسطے دعا لکھ رہے ہو تے میری وی دعا ہے۔ ماشاءاللہ دی سمجھ آ رہی، اگلی سمجھ نہیں آ رہی۔ ماشاءاللہ چوہدری صاحب آکھدے پئے نیں جی، میں بالکل چوہدری صاحب نہیں ہاں۔ تسی چوہدری صاحب ہو؟ ایہہ وی چوہدری صاحب نہیں ہے جی۔ بہرحال ماشاءاللہ آکھدے پئے نیں، ماشاءاللہ چوہدری صاحب، بالکل جی، میں چوہدری صاحب تے نہیں ہاں۔ بہرحال تسی کہہ دتا تے جناب تہاڈی حسن نظر ہے، ورنہ بندہ ناچیز کی شے ہے۔ بہرحال ناصر صاحب، تسی پاکستانی ہو، پاکستان دے اندر جناب، میں وی پاکستانی ساں پہلے، اور مینوں ہن پتہ لگا کہ پاکستان دے اندر کچھ شہر وی نیں، کوئی ضلعے نیں، کوئی تحصیلاں نیں، کوئی جناب ایہدے گراں نیں، کوئی ڈھوکاں نیں، کوئی پنڈ نیں، کوئی قصبے نیں، کوئی شہر نیں۔ تسی کیہڑے شہر دے اندروں ہو؟ پاکستان بڑا وڈا ہے اور پاکستان بڑا خوبصورت جناب ملک ہے۔ اسی اس ٹائم جناب بیٹھے ہاں ہجڑی۔ ہجڑی تساں سنیا، ہجڑی تساں سنیا ہونا جناب، اس گراں دا ناں سنیا ہونا ناصر صاحب۔ بھائی جان، آپ کہاں سے ہیں؟ جی، میں ساہیوال منٹگمری دے نال میرا تعلق ہے، ساہیوال منٹگمری، اڈا یوسف والا، اتھوں اوہدے نال میرا تعلق ہے، لیکن اس ٹائم میں پنڈ ہجڑی، اٹک، پنڈی گھیب، ہجڑی پنڈ دے اندر میں موجود ہاں اس ٹائم، لیکن میری بیسیکل جیہڑی رہائش ہے، اوہ ہے جناب ساہیوال منٹگمری۔ دو ساہیوال نیں، اک ساہیوال ہور ہے، لیکن ایہہ ساہیوال منٹگمری بڑا مشہور و معروف ہے، جیہڑا چیچہ وطنی، کمالیہ تے اوکاڑے دے درمیان وچ آوندا ہے۔ اس ساہیوال دا اسی جناب ایہہ نام لے رہے ہاں۔ دوسرا ساہیوال جتھے میں بیٹھا ہاں تے نزدیک وی اک ساہیوال ہے، اوہدا ایہہ جناب بالکل نہیں۔ تے تسی کیہڑی جگہ توں، ضرور جناب لکھ کے سینڈ کرنا، تاکہ تہاڈے علاقے دی جیہڑا ہے، ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا ہے اور کوئی بندہ اتھے بیٹھ کے غیر معیاری گفتگو نہ کرے، کیونکہ ہر بندہ اپنے علاقے دی نمائندگی کر رہیا ہوندا۔ جس علاقے دے اندر میں موجود ہاں، ایہہ جناب پنڈی گھیب دا علاقہ، اتھوں دے لوگ بڑے محبت والے نیں، انہاں نے بڑیاں محبتاں فرمائیاں اور میں ایان صاحب دے نال جناب اج تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ تسی ویکھ رہے ہو اپنا پروگرام بجھو بجھارتاں تے میں ہاں تہاڈا دوست محمد علی خضر، پنجابی وسیب چینل توں۔ بجھارت دا جواب دیو کہ نہ میں رسدا، نہ میں کراں لڑائی، فیر وی میری ہووے پٹائی۔ ایہہ جناب ساڈی بجھارت، پہیلی کا جواب آپ ہی بتا دو۔ جی، میں پہیلی دا جواب تہانوں بالکل ضرور دسنا، لیکن تسی کوشش کرو، کسی کو نہیں آنا۔ جی، تسی کوشش کرو، اک دوسرے کول مشورہ لے سکدے ہو، فون تے وی کسے نال ڈسکس کر سکدے ہو کہ اس بجھارت دا کی جواب ہو سکدا ہے۔ اگے بچے نے بجھارت تہانوں بجھائی سی کہ وہ کون سی چیز ہے جو چلتے چلتے تھک جاتی ہے، لیکن اس کی گردن کاٹ دیں تو دوبارہ چلنے لگ جاتی ہے۔ تے تسی فٹ جواب دتا سی کہ اوہدا جواب بندا ہے پینسل۔ تے بالکل اوہدا پینسل ہی جواب بندا، لیکن ایندا جواب دسو۔ اللہ تعالیٰ آپ کو جنت نصیب دے۔ اچھا جناب، میرے واسطے دعا بھیج رہے نیں، ناصر صاحب میرے واسطے دعا بھیج رہے نیں۔ جی بالکل، جیہڑے اچھے لوگ ہوندے نیں، دعاواں دے وچ یاد رکھدے ہوندے نیں۔ جناب، ایہہ جو اللہ پاک نے سانوں زبان عطا کیتی ہے، ہتھ عطا کیتے نیں، عقل عطا کیتی ہے، ایہہ جناب نیک تمنا واسطے کیتی، نہ کہ گالاں واسطے کیتی۔ جناب، تسی پہلی دفعہ ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا، لیکن تہاڈی گفتگو توں محسوس ہو رہیا کہ تہاڈی تربیت بہت اچھی ہے۔ اور کچھ لوگ ایسے وی ہوندے نیں کہ جیہڑے براڈ تے آ کے اپنی تربیت دا اظہار کر رہے ہوندے نیں۔ میرے نال کچھ چند دن پہلے اس طریقے اک واقعہ ہویا ہے۔ ایہہ براڈ جیہڑی ہے، ایہہ جناب ساڈے نال فیملیاں بیٹھ کے ساڈے نال ایہہ براڈ سندیاں نیں تے اسی کوشش کرنے آں کہ ساڈے کول چنگی چنگی اسی گفتگو کر سکیے۔ اللہ تعالیٰ آپ کی زندگی بخیر دے، کہا ناصر بھائی نے۔ بالکل جی، تسی ایہہ ٹرانسلیٹ کر کے دس رہے ہو، تہاڈی بے حد شکریہ ہے۔ ساڈی ذرا تھوڑا جیہا نظر the issue ہے بھئی مطلب کمنٹ نظر وی نہیں آ رہیا ہوندا اور نظر آ وی رہیا ہووے تے صحیح پروگرام نوں کوئی ہور ہو گیا بچے۔ ہاں، ہن چیک کر دو۔ جی، بالکل ٹھیک ہے جی۔ ناصر صاحب، تسی کیہڑی جگہ توں موجود ہو جناب؟ تسی اپنے علاقے دا نام نہیں دسیا، میں تہاڈے علاقے بالکل نہیں آوندا۔ ایہہ جنہاں نوں میرے نال محبت ہے، ویکھو جی، ایان صاحب نوں محبت سی تے ایہنے مینوں سپیشلی طور تے اپنے پنڈ انوائٹ کیتا تے میں جناب اتھے پہنچ وی گیا۔ اور تسی دس دیو کیہڑی جگہ توں ہو، ضرور دس دینا۔ بجھارت دا جواب ضرور دیندے جانا کہ بجھارت ہے۔ کہ نہ میں رساں، نہ میں کراں لڑائی، فیر وی میری ہووے پٹائی۔ تے جناب، ایہدا آج نانگی کہاں ہے؟ نانگی بالکل جی آ جاویں، نانگی وی آ، نانگی ویکھ رہے نیں لیکن کمنٹ نہیں کر۔ اس بجھارت دا جواب ہے ڈھول۔ ڈھول اج نوں وجیندے نیں۔ اوہدا ایان بھائی ٹھیک ہیں؟ تہانوں کوئی پچھ رہے، ناصر صاحب پچھ رہے ہیں، ایان بھائی کیسے ہیں؟ میں ٹھیک ہوں۔ آپ سنائیں۔ آپ سنائیں۔ جی، ناصر صاحب پچھ رہے نیں، ایان بھائی آپ ٹھیک ہیں؟ بالکل جی، ایان صاحب تہانوں دس رہے نیں کہ ایان بالکل ٹھیک ہے، ایان شریکو سڑو۔ اچھا، ایان دس رہے نیں کہ ایان بالکل ٹھیک ٹھاک ہے اور اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی نوں بسر کر رہیا ہے۔ اور جس علاقے دے نال ایہناں دا تعلق، علاقہ بڑا خوبصورت ہے جناب۔ اسی پورا علاقہ تے نہیں پھر سکے، لیکن اک ویڈیو اپلوڈ ہوئے گی تھوڑی دیر پہلے۔ ایتھے جناب تہانوں علاقے دا جیہڑے مختلف لوک نیں، اوہناں دی وی ملاقات ہوئی ہے، اور اس توں علاوہ اک اسی کنواں ویکھیا، بڑا پرانا کنواں، کوئی 100 سال پرانا کنواں، لیکن اوہدے اندر اجے وی پانی موجود ہے۔ اس توں لوک پانی وی نہیں پیندے تے پانی اوہدے اندر موجود وی ہے۔ جناب، بجھارت ساڈی آہی کہ میں بھی ایان بھائی ٹھیک ہوں۔ میں دعا دوں، میں اللہ پاک تم ٹھیک رکھے۔ اللہ تعالیٰ آپ کو ٹھیک رکھے۔ جی ناصر بھائی، تسی وی ٹھیک ہو۔ ایان صاحب تہاڈے واسطے دعا وی کر رہے ہیں کہ اللہ کریم تہانوں ہمیشہ ٹھیک رکھے اور تسی ہسدے وسدے دسدے رہو، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جناب، اج پروگرام بالکل میں چھوٹا جیہا کرنا ہے، کیونکہ اسی پروگرام کسے تیاری نال وی نہیں آئے۔ اس توں بعد اک ویڈیو اپلوڈ ہوئے گی، جیہدے اندر جیہڑے پنڈ دے اندر اسی موجود ہاں، ہجڑی، ہجڑی، یا تسی دسو۔ ہجڑی۔ ہجڑی، ہجڑی پنڈ دے اندر موجود ہاں۔ ایہدی پوری ولاگ، ایہدا پورا ویو جناب تہانوں اس ویڈیو دے اندر مل جائے گا۔ جیہڑی ویڈیو اپلوڈ ہووے، سب توں پہلے تساں جناب جا کے ویکھ لینی۔ میں بھی ایان بھائی ٹھیک ہوں۔ ناصر صاحب آکھدے پئے نیں، میں بھی ایان بھائی ٹھیک ہوں۔ جناب، تہانوں اللہ پاک سلامت رکھے اور تسی خوش باش رہو۔ تساں ایہہ نہیں دسیا کہ تسی کیہڑی جگہ توں ہو اور کیہڑی جگہ توں تسی جناب سانوں سن رہے ہو، تہاڈے پاسے موسم کیویں، تہاڈے دل دے موسم کیویں نیں، ضرور لکھ کے بھیج دینا جناب، بڑی خوشی ہوئے گی۔ بجھارت دا جواب آ ڈھول، نہ میں رسدا، نہ میں کراں لڑائی، فیر وی میری ہووے پٹائی۔ اس بجھارت دا جواب آ جناب، اس بجھارت دا جواب آ ڈھول۔ ایان میرے چھوٹا بھائی ہے۔ ہن دسو۔ ایان میرا چھوٹا بھائی۔ میں تو بالکل چھوٹا تھا۔ اس کا چھوٹے بھائی کا نام ایان ہوگا نا۔ ایان میرا چھوٹا بھائی ہے، اوہ اس ایان دی گل کر رہے ہیں۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ٹھیک۔ ناصر نوں جاننا توں؟ جی، ایان میرا چھوٹا بھائی ہے جی۔ بالکل جی، ایان تسی بھائی ہے۔ ایان بڑا اچھا بچہ ہے۔ آج نانگی ٹی وی سٹارٹ ہوئی ہے، اسی لیے۔ اچھا، اچھا۔ نانگی ٹی وی نوں تہاڈے تیرے نال ویسے کی ہے؟ پتہ نہیں، سڑتے۔ بہرحال، تسی ناصر بھائی کیہڑی جگہ توں ضرور لکھ کے بھیجنا، تاکہ اسی تہاڈے علاقے دا وی وزٹ کر سکیے اور تہاڈے علاقے نوں اسی۔ جناب محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہناں، عرب دی سرزمین تے تشریف لے کے آئیاں نیں اور آکھدیاں پیاں نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آکھدیاں پیاں نیں، بھائی کیسے ہیں آپ، خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، خوش رہیں، آباد رہیں، پروردگار صحت اور تندرستی اور لمبی زندگی دے۔ بھائی، آپ کے گھر میں سب خیریت سے ہیں؟ جی بالکل جی، ساڈے گھر وچ سارے خیر خیریت نال نیں۔ اج میرے نال بڑی وڈی پرسنالٹی، بڑی وڈی شخصیت محمد ایان عطاری صاحب، جنہاں نوں تسی پہلے کمنٹ باکس وچ ویکھ رہے ہے، اج تسی اوہناں نوں سکرین تے ویکھ رہے ہو۔ ایہہ بچہ چھوٹا جیہا جیہڑا محمد ایان عطاری صاحب، جیہڑے کہ پہلے تہانوں کمنٹ باکس وچ اپنیاں بجھارتاں دا جواب دیندے ہوندے ہن، اج تہاڈے نال لائیو ایہہ گفتگو کر رہے نیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ تہاڈی اڈیک ویسے آہی، اسی براڈ وچ تہاڈا نام لے چکے ہیں، براڈ وچ تہاڈا اسی پہلے ذکر خیر ہو چکا ہے اور تسی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک تہانوں دن دوگنی رات چوگنی ترقی عطا فرماوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ ایہہ محمد ایان عطاری صاحب، آکھو، آنٹی کیا حال چال ہے؟ آنٹی، کیا حال چال ہے؟ جی، تہاڈے کول پچھدے پئے نیں، محترمہ صغریٰ بتول صاحبہ، ایان صاحب پچھدے پئے نیں کہ آنٹی کیا حال چال ہیں، آپ خیریت سے ہیں، آپ کے بچے ٹھیک ہیں اور آپ اپنی طریقے سے خوبصورت زندگی بسر فرما رہی ہوں گی۔ ایہہ ایان صاحب تہاڈے کولوں سلام دعا لے رہے نیں، تہاڈے نال ضرور جواب دینا تاکہ بچے دا دل وی رہ جاوے اور پتہ لگے کہ تسی ٹھیک ٹھاک ہو۔ محمد ایان عطاری صاحب جیہڑے نیں، ایہہ جناب بڑے باضد ہن کہ میں تہاڈے نال پروگرام کرنا ہے۔ اج ایہہ میرے نال پروگرام وچ شامل نیں۔ ایہہ جیہڑا وی کوئی میں جس بندے تک میری پہنچ ہو سکی، انشاءاللہ تعالیٰ میں اوہنوں اپنی براڈ تے انشاءاللہ تعالیٰ اوہنوں آن ایئر کراں گا، اوہنوں لائیو کراں گا۔ اوہ ضرور اپنی جیہڑے نیں گل بات کر سکن گے اور لوکاں دے نال مخاطب ہو سکن گے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میں ہاں پنڈی گھیب دی سرزمین تے، ہجری، ضلع اٹک، تحصیل پنڈی گھیب تے گاؤں ہجڑی شریف، گاؤں ہجڑی شریف، اس جگہ تے میں موجود ہاں۔ اور انشاءاللہ تعالیٰ ایہدا جیہڑا پورا ویو ہے، اوہ تہانوں ولاگ تے مل جائے گا۔ اور جیہڑا ہجڑی پنڈ ہے، بڑا خوبصورت پنڈ ہے۔ اتھوں دے لوک بڑے محبت والے نیں، بڑا پیار کردے نیں۔ اور جناب ساڈے نال اوہناں نے بڑیاں محبتاں فرمائیاں۔ ایان دا جیہڑا والد صاحب، اوہدا آبائی گاؤں ایہہ ہی ہے۔ ایان دی پیدائش جیہڑی ہوئی ہے، ایہہ تاں چیچہ وتھری دی سرزمین تے ہوئی ہے، لیکن اوہناں دے جیہڑے والد صاحب نیں، اوہناں دی جیہڑی پیدائش ہوئی ہے، اس ہجڑی پنڈ دے اندر، جتھے میں موجود ہاں اج۔ جی، ایان دے جیہڑے نانکے نیں، ننیال ہے، اوہ ملتان توں ہے، تے جیہڑا ددیال ہے، اوہ ہے جی ضلع اٹک تے تحصیل پنڈی گھیب۔ ایہہ گاؤں ہجڑی، اس توں جناب ایان صاحب نیں۔ اور ایہہ اوہ بچہ جیہڑا سموسے کھا کے تے ساڈیاں بجھارتاں دے جواب دیندے ہوندے نیں۔ اج ایہناں نے سموسے نہیں کھادے، تھوڑا نروس اس واسطے نیں کہ ایہناں نوں سکرین دے سامنے بولنا ویسے وی وڈے واسطے اوکھا ہوندا، لیکن بچہ ایہنے ہمت کیتی بھئی سکرین دے سامنے تہاڈے نال بیٹھ گیا اور دعا سلام کر رہیا ہے جی۔ اچھا، میں ویکھنا جی۔ اچھا جی، نیاز حسین تشریف لیائے نیں جناب، ایہہ سرائیکستان دی سرزمین توں نیں، سرائیکی نیں اور ساڈے نال بڑے اچھے دوست نیں۔ ساڈے نال اگلے دن وی ساڈے نال ایہہ آئے نیں۔ ایان جہانیاں، ضلع خانیوال کی پیدائش۔ ایویں؟ ہاں جی۔ جناب، نیاز حسین صاحب آکھدے پئے نیں ہائے، وعلیکم ہائے۔ جناب نیاز بھائی، کیسے ہو؟ ٹھیک ہو؟ امید ہے تسی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، ہسدے پئے ہوسو، وسدے پئے ہوسو، اپنے رنگ نال، اپنے ڈھنگ نال خوبصورت زندگی بسر کر رہے ہوسو۔ اسی بالکل ٹھیک ٹھاک ہیں یار، تسی اج لیٹ ہو گئے ہو اور میں تہانوں دسدا چلاں، رائے بشارت علی صاحب وی ویکھ لو آ گئے نیں۔ رائے بشارت علی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم بھائی، کیسے ہو؟ رائے بشارت علی صاحب، میں بالکل ٹھیک ٹھاک ہاں اور بالکل اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہاں۔ اچھا دسو، میرے نال کیہڑی شخصیت ہے؟ رائے صاحب، تساں دسنا ہے۔ میرے نال اج جناب محمد ایان عطاری صاحب نیں، جیہڑے کہ اپنے پہیلیاں دا جواب وی دیندے ہوندے نیں۔ اج ایہہ ویکھو میرے نال تشریف فرما نیں۔ اور محمد فیاض عطاری صاحب دے میں آبائی گاؤں دے اندر اٹک، ضلع اٹک تے تحصیل پنڈی گھیب دے اندر میں موجود ہاں۔ اور آکھدے پئے نیں نیاز حسین، یہ کیا لگتا ہے؟ ایہہ میرا بھتیجا لگدا ہے جی، ایہہ میرے بھائی دا بیٹا ہے۔ ایہہ پچھدے پئے نیں کہ ایہہ بچہ تہاڈا کی لگدا جی؟ ایہہ میرا بھتیجا ہے جی، الحمدللہ۔ اور ایان بھائی، میں سموسے بھیج دوں؟ لے جی، ناصر صاحب، تہانوں دسو اوہناں نوں کہ جی میں سموسے صبح کھاواں گا، مہربانی تہاڈی۔ دسو۔ میں سموسے صبح کھاؤں گا، آپ کی مہربانی۔ جناب، تہانوں مہربانی کر رہے نیں، تہاڈے سموسے ایویں سمجھو اتھے پہنچ وی گئے نیں۔ جناب رائے بشارت علی صاحب آکھدے پئے نیں، بھائی میں کل آیا تھا لیکن آپ کا نمبر بند تھا۔ جی میں بالکل جی، کل اسی اتھے نا اٹک، تحصیل اٹک، ہاں، ضلع اٹک، تحصیل پنڈی گھیب دے اندر اسی پہنچ گئے ہاں بھائی محمد فیاض عطاری صاحب دے آبائی گاؤں دے اندر۔ اس ٹائم اسی اوہناں دے گاؤں اندر بیٹھ کے پروگرام کردے پئے ہاں۔ جناب، اوہناں دا پنڈ ہے ہجڑی، ہجڑی پنڈ دے اندر اسی بیٹھ کے جناب تہاڈے نال مخاطب ہاں۔ تہاڈے کول غالباً کوئی 700 کلومیٹر دور، 700-800 کلومیٹر تہاڈے توں اسی دور ہاں جناب، تے سانوں اتھے آنا پے گیا اٹک۔ تہانوں دسیا تے سی کہ اسی اٹک چلے جانا۔ نیاز حسین آکھدے پئے نیں، سر، کوئی روہی کا شعر سنا دیں۔ بالکل جی، شعر میرے کول حاضر ہے۔ میں تہانوں جناب روہی دا وی شعر سناواں گا، تے تسی کہو گے تے چولستان، سارے تہانوں میں شعر سناواں گا، سرائیکی دے، پنجابی، سندھی، عربی، پشتو، جیہڑا تسی شعر آکھو گے میں تہانوں سنا دیاں گا۔ اک شعر سن، سرائیکستان دی زبان، سرائیکی شعر سن، اور شعر سن کے ضرور غور کرنا کہ فکر دا سجھ ابھردا اے، سچیندیاں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اج کل گلیندیاں شام تھی ویندی۔ انہاں دے بال ساری رات روندن، بکھ توں سمدے نہیں۔ جنہاں دی کہیں دے بالاں کوں کھڈیندیاں شام تھی ویندی۔ خدایا کجھ رعایت کر، نمازاں رات دیاں کر دے۔ جو روزی شام دی پوری کریندیاں شام تھی ویندی۔ جو روزی شام دی پوری کریندیاں شام تھی ویندی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کئے نی۔ قلم خیرات میری اے، چلیندیاں شام تھی ویندی۔ کوئی روہی یاد کریندی۔ ہاں، بالکل جی، کوئی روہی یاد کریندی۔ روہی جیہڑی اک ایسا علاقہ ہے، روہی، اگر روہی نوں پانی نصیب ہو جاوے تے جناب روہی دا اتنا کھلا علاقہ ہے کہ اوہدی گندم پورا پاکستان وی کھاوے۔ تے جناب بالکل مک نہیں سکدی، لیکن روہی سڑ رہی ہے، روہی جل رہی ہے۔ اور روہی دا ایہہ حال ہے کہ ساڈے جیہڑے حکمران نیں، ساڈے جیہڑے طاقتور حلقے نیں، اس طرف توجہ نہیں دے رہے۔ اور انہاں نوں چاہیدا جیہڑے اس طریقے غیر آباد علاقے پئے نیں، انہاں دی طرف توجہ دیون، تاکہ پاکستان دیاں اکانومیاں جیہڑیاں نیں، پاکستان دا زمیندار تگڑا ہووے گا تے پاکستان دیاں جیہڑیاں اکانومیاں نیں، اوہ وی انشاءاللہ تعالیٰ مضبوط ہون گیاں۔ اس واسطے چاہیدا کہ روہی دی جیہڑی زمین ہے، اوہدی طرف توجہ دتی جاوے اور اوہدے واسطے کوئی پانی دا وی بندوبست کیتا جاوے۔ جیہڑے روہی دے لوک نیں، بڑیاں محبتاں والے نیں اور ماشاءاللہ آکھدے پئے نیں ناصر صاحب۔ بے حد شکریہ جناب ناصر صاحب، تسی شعر نوں داد دتی اور مزید وی مینوں شعر سناون واسطے دل کر رہیا ہے، جس طریقے تسی داد دے رہے ہو۔ میکوں میڈا دکھ، میکوں تیڈا دکھ۔ نیاز حسین آکھدے، سر، گریٹ، مزہ آ گیا شعر سن کے۔ ہور سنو۔ میکوں میڈا دکھ، میکوں تیڈا دکھ، میکوں ہر مظلوم انسان دا دکھ۔ جتھے ظلم دی بھا پئی بلدی ہے، میکوں روہی چولستان دا دکھ۔ جتھے ظلم دی بھا پئی بلدی ہے، میکوں روہی چولستان دا دکھ۔ جیہڑے مر گئے ہن، اوہ تاں مر گئے ہن، میکوں جیندے قبرستان دا دکھ۔ جتھے کوئی انصاف دا ناں کائنی، میکوں پورے پاکستان دا دکھ۔ جتھے کوئی انصاف دا ناں کائنی، میکوں پورے پاکستان دا دکھ۔ جی بالکل جی، روہی جیہڑی ساڈی ہے، روہی اس ملک دی جان ہے اور روہی دے اندر جیہڑے لوک رہندے نیں، اوہ بڑیاں محبتاں والے نیں۔ مینوں داد وی آ رہی ہے۔ نیاز صاحب مینوں انہاں نے پھل وی بھیجے نیں، دل وی بھیجے نیں اور لائک we بھیجیا جناب، کافی پھلاں دے دستے آ گئے نیں۔ بالکل جی، تہاڈے جیہڑی ایہہ محبتاں میرے تک پہنچ رہیاں نیں۔ ایان واسطے نیں یا میرے واسطے نیں، ضرور دسنا۔ ایان نے تے شعر سنایا نہیں۔ ہائے کیا شعر ہے جی۔ بالکل جی، شعر جیہڑا ہے نا، ایہہ تے شعر ہی ہے۔ تہاڈی سماعتاں دا کمال ہے، تہاڈیاں سماعتاں نوں چنگا لگا اور میری تصدیق ہو گئی کہ شعر اچھا پڑھیا گیا۔ جی بالکل جی، تسی دل وی بھیج رہے ہو اور مدینہ پاک دی تصویراں بھیج رہے ہو۔ میں وی دعا کردا، یا اللہ، اک واری مدینے جیندے جیندے نوں بلا لے۔ جناب، بہت شکریہ بھائی، میں بھی آج شعر کی فرمائش کرنے والی تھی، آپ نے پہلے سنا دیا، بہت شکریہ۔ محترمہ صغریٰ بتول، میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، بے حد شکریہ۔ فیاض بھائی نال بیٹھے ہیں میں، بالکل جی، فیاض بھائی بیٹھے، میں تہانوں بیک کیمرہ کر کے تہانوں فیاض بھائی دی میں زیارت کرا رہیا۔ ایہہ ویکھو، نہیں، اوتھے تسی رکو، ایتھے مڑ پواں۔ ایہہ ویکھو جی، فیاض صاحب، سلام کرنا جی۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بولو تھوڑا جیہا۔ کیسے ہیں باجی؟ ٹھیک ہیں آپ؟ اور سب سے بچے آپ کے ٹھیک ٹھاک ہیں ماشاءاللہ؟ جی، رائے بشارت صاحب پچھدے پئے نیں کہ فیاض صاحب نال بیٹھے نیں۔ جی بالکل، اج تہاڈے سکرین دے سامنے فیاض صاحب۔ بھائی جان، جی، ٹھیک ٹھاک۔ آپ کی آواز بڑی پیاری ہے۔ جناب، بے حد شکریہ، تسی جناب میری آواز دا تسی تعریف کر رہے ہو۔ جناب، فیاض صاحب نوں تسی ویکھ رہے ہو، ایہہ فیاض صاحب نیں جناب جیہڑے سانوں سوالاں دے جواب دیندے ہوندے نیں۔ فیاض صاحب سلام، تہانوں جناب سلام، نیاز حسین صاحب سلام آکھدے پئے نیں، جنہاں دا تعلق روہی چولستان دے نال ہے، اوہ تہانوں سلام آکھدے پئے نیں۔ رائے بشارت علی صاحب آکھدے پئے نیں، وعلیکم السلام فیاض بھائی، کیسے ہو؟ دسو جی۔ الحمدللہ، اللہ کا کرم، ٹھیک ٹھاک جی۔ بشارت بھائی، آپ کو ٹھیک ہے، راج صاحب، خیریت ہے؟ جی، محترمہ صغریٰ بتول صاحبہ تہاڈے واسطے خانہ کعبہ دی تصویراں بھیج رہیاں نیں، نال انہاں نے پھل بھیجے، نال تتلیاں بھیجیاں تہاڈے واسطے۔ دعا کرو، میرا پاسپورٹ بنیا تو اللہ تعالیٰ جلدی بلا لے۔ ساڈے واسطے خصوصی دعا کرنا۔ جی بالکل، ایہہ آونا چاہ رہے نیں، میں کیمرے دا منہ اپنی طرف کر رہیا۔ ایہہ فیاض صاحب جیہڑے نیں، ایہہ عمرے واسطے آنا چاہ رہے ہن، لیکن چند دن پہلے انہاں نال اک حادثہ ہویا۔ حادثہ کی ہویا کہ انہاں نے اک بھینس لے کے کھڑی کیتی ہے تاکہ اسی عمرہ کرن دی سعادت حاصل کر سکاں گے، تے اوہ بھینس چور لے گئے۔ پاسپورٹ انہاں دا بنیا پیا، لیکن جیویں ہی ہن انہاں دا ہوندا تے انشاءاللہ تعالیٰ آن گے۔ رائے بشارت علی صاحب، تسی کی فرما رہے ہو؟ ضرور دسنا۔ ایان صاحب جیہڑے نیں اج بڑے نروس۔ ایان صاحب، کوئی گل بات ہوندی ہے تو کرو گے۔ نہیں بھائی، ایسی کوئی بات نہیں۔ بالکل جی، یار، خدا دی سوال۔ وچ کالاں کر رہے، جیہڑے کال کر رہے نیں جناب، تہانوں گزارش ہے، اک ادھا گھنٹہ سانوں برداشت کرو، اس توں بعد انشاءاللہ تعالیٰ آپاں کال کرنے آں۔ اللہ پاک آپ کی اور فیاض صاحب کی عمر دراز فرمائے، آمین ثم آمین۔ اور اللہ پاک تہاڈی عمر وی دراز کرے اور تہاڈے واسطے ساڈی دعا دل چوں نکلدی پئی ہے کہ مالکا ایہہ دعا قبول کر لے۔ اک شعر وی سندے جاؤ، فیاض دے عمرے دے حوالے نال میری گل بات ہوئی نا، بھئی مطلب اوہ عمرے تے جانا چاہ رہے نیں، تے اک شعر سندے رہو جاؤ، تے شعر بڑا قیمتی نے، توجہ نال، کہ اوہ چنگے رہ گئے مدینے ولے جو لے کے مال و ملال ٹر گئے۔ جنہاں نوں سدیا حضور ناصر، اوہ بن ہوا دی مثال ٹر گئے۔ اور دن حشر دے عجیب منظر، ایہہ ڈٹھا ناصر خدا گواہ ہے۔ امیر دیندے حساب رہ گئے، غریب آقا دے نال ٹر گئے۔ امیر دیندے حساب رہ گئے، غریب آقا دے نال ٹر گئے۔ اللہ تعالیٰ فیاض بھائی کو عمر خضری عطا فرماوے۔ جی آمین ثم آمین۔ نیاز صاحب پھل بھیج رہے نیں، لائک بھیج رہے نیں اور مسکرا رہے نیں۔ اللہ پاک ایسے طریقے تہاڈیاں ہونٹاں تے سدا مسکراہٹ رہوے۔ اور میری پیاری بہناں محترمہ صغریٰ بتول صاحبہ آکھدیاں پئین، السلام علیکم بیٹا، کیسے ہیں آپ، خیریت سے ہیں؟ الحمدللہ میں ٹھیک ہوں، اللہ پاک آپ کو سلامت رکھے۔ میں نے پہلے بھی آپ کا جواب دیا تھا، آپ نے کمنٹ مس کر دیا۔ اچھا، اوہ جو اوہناں نال گل بات میرا خیال ہے کر رہیاں نیں۔ واہ جی واہ، مزہ آ گیا جی۔ رائے بشارت علی صاحب، تہاڈے کناں دا کمال ہے، تہاڈے کن سلامت نیں، تسی ایہناں گلاں نوں فالو کردے ہو، سندے ہو، تے تہانوں تاں ہی مزہ آؤندا ہے۔ اس توں اگانہہ ہور کافی سارا مزہ ہے۔ تے جناب، اوہ میں تہانوں شعر سنان لگا، شعر سنو گے تے انشاءاللہ تعالیٰ تہانوں مزید مزے چ اضافہ ہوئے گا۔ اور شعر کچھ اس طریقے دا ہے۔ نیاز صاحب آکھدے پئے، سر کوئی ہیر کا شعر سنا دیو جی۔ ہیر، بالکل جی، ہیر رانجھا ایتھے ہیر وی ایتھے، کتے کھاون کھیر وی ایتھے، وکدے روز سریر وی ایتھے۔ کیہڑا ہیر دا شعر میں تہانوں سناواں؟ میں ہیر دا وی تہانوں شعر انشاءاللہ تعالیٰ سناواں گا، لیکن کل دی براڈ وچ۔ اج دی براڈ وچ تسی سرکار دو عالم دی شان وچ اک دو شعر مزید وی کرو، تے اس توں بعد میرے کول تہاڈے کول اجازت لون دا وی ٹائم آ رہیا ہے۔ کل رات 8:30 بجے ٹائم نال تشریف لے کے آ جانا، اور اس پورے علاقے دا، ضلع اٹک تے تحصیل بھنڈی، بھنڈی میں آکھن لگا۔ یار، تہاڈا علاقہ ہے، میرے کول ایڈی بے ادبی نہ۔ پنڈی گھیب۔ ایہدے پوری ولاگنگ تہانوں جناب پنجابی وسیب چینل توں مل جائے گی۔ تسی ضرور ایہنوں وزٹ کرنا اور بہت زیادہ لطف آن والا ہے۔ انشاءاللہ تعالیٰ تہانوں ہیر وی سناواں گا تے ہیر دا کل انشاءاللہ تعالیٰ تہانوں میں بول سناواں گا۔ مینوں ذرا یاد کر لین دیو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ آکھدے پئے نیں، ناصر صاحب آکھدے پئے نیں۔ ناصر صاحب، بے حد شکریہ جناب، تسی ساڈی براڈ تے اج ساڈے پروگرام دا حصہ بنے اور اللہ پاک آپ کو سلامت رکھے۔ شعر سماعت کرو تے اپنے سینیاں نوں ٹھارو۔ شعر ہی کچھ اس انداز دا ہے کہ تہاڈے سینے پہلے ہی انشاءاللہ تعالیٰ ٹھر جانے نیں کہ جبہ دستار فقیری نہیں، جبہ دستار فقیری نہیں، وقتی کردار فقیری نہیں، مونڈھے تے بھار فقیری نہیں، اچی شلوار فقیری نہیں۔ سینے وچ بغض رسول ہووے، جبے دستاراں کس کھاتے؟ جے یار دے نام توں واریے نہ، مڑ کوٹھیاں کاراں کس کھاتے؟ نت روپ عجیب وٹاندے نیں، سچ بولیے تاں لک جاندے نیں۔ جیہدے نام دا صدقہ کھاندے نیں، اوہنوں اپنے ورگا آہندے نیں۔ مت ماری گئی اے ملاں دی، سرکار دے ساہویں کنج ویسیں۔ جیہدا کلمہ پڑھیاں پاک ہویاں، اس یار دے ساہویں کنج ویسیں۔ جیہدا کلمہ پڑھیاں پاک ہویاں، اس یار دے ساہویں۔ اے آمنہ بی بی the چن، ایہہ گرہ تسی سن لئی نا، تہاڈے دل دا برتن سدھا ہو جانا۔ گرہ سنیا، ایڈی خوبصورت گرہ ہے۔ اے آمنہ بی بی the چن، اے آمنہ بی بی the چن، مدنی سجن، اے آمنہ بی بی the چن، اے آمنہ بی بی the چن۔ اچھا، میں تھوڑا جیہا شعر کچا وی ہے، اس واسطے میں معذرت وی چاہنا، مینوں ذرا تھوڑا جیہا سوچ لین دیو، انشاءاللہ تعالیٰ گرہ تہانوں سناواں گا، تہانوں مزہ آ جائے گا۔ ایہدے متبادل اک سن لوو۔ جناب رائے بشارت صاحب آکھدے پئے نیں، بشارت علی کی آکھدے پئے نیں، اوہناں نے جناب ساڈے لئی دل بھیج دتے نیں کافی سارے۔ ایہہ جناب گلاں ہی ایسیاں نیں جیہڑے دلاں دے اندر اتر جاندیاں نیں۔ اور ٹائم ساڈے کول رہ گیا 6 منٹ، 6 منٹ۔ سر گریٹ جیو۔ نیاز حسین آکھدے پئے نیں، تسی گریٹ ہو جناب، تسی ویری گریٹ ہو، تسی وی گریٹ ہو۔ تہاڈے سماعتاں گریٹ نیں جیہڑیاں ایہو جیہی گلاں نوں ہضم کر سکدیاں پئیاں نیں۔ ایہہ اوہ گلاں نیں جیہڑیاں ہضم بڑیاں گھٹ ہوندیاں نیں اور اس تے بالکل نچن والیاں ماواں دے پتر ایہو جیہی گلاں تے کدی کن وی نہیں رکھدے۔ اور جیہڑے حلالی ماواں دے پتر ہن، اوہ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان سندے نیں، فیر اس تے فالو کردے نیں، اوہناں دا دل خوش ہوندا ہے، فیر اوہ تہاڈے طرح میسج بھیجدے نیں جناب۔ پہیلی بھی پوچھ لو، پہیلی میں بالکل، اچھا، وچ کوئی آیا؟ نہیں، ویسے۔ اچھا، تسی، ہاں، تسی بھائی، مطلب تسی کہہ رہے ہو کہ پہیلی بھی پوچھ لو۔ اچھا، میں پہیلی بھی پوچھ لینا۔ بہرحال شعر سماعت کرو۔ اے آمنہ بی بی the چن، مدنی سجن، دونوں جہاں تیرا وطن، معصوم تیرے پنج تن، تابندگی تیرا پاک، تابندگی تیرا بدن، پاکیزگی تیرا بچپن، شائستگی تیرا سخن۔ کملی دے پہنن والیا، مازاغ نینن والیا، کملی دے پہنن والیا، مازاغ نینن والیا۔ تسمہ تیری نعلین دا، مل ہے بھری دارین دا، اے شہنشاہ کونین دا، بابا جی زہرا سین دا۔ منگتا تیرے حسنین دا، منگدا ہے لمحہ چین دا، یا مصطفیٰ امداد کر، یا مجتبیٰ امداد کر۔ دکھاں دا گھیرا تنگ ہے، مشکل گزر دا ڈنگ ہے، ہر پاسے بکھ تے ننگ ہے، ذہناں تے چھایا زنگ ہے۔ کوئی موم ہے یا سنگ ہے، ہر دی عجب اک جنگ ہے۔ مسئلہ شرارت بن گیا ہے، مذہب تجارت بن گیا ہے۔ مسئلہ شرارت بن گیا ہے، مذہب تجارت بن گیا ہے۔ فرقہ پرستی عام ہے، اسلام اج گمنام ہے۔ ہر گھر دے وچ کہرام ہے، کی ہوونا انجام ہے۔ شعر وکھیا ہے، مسئلہ شرارت بن گیا ہے۔ ایان بھائی، اک شعر سنا دو۔ ہن دسو جی، تہانوں فرمائش انہاں نے کر دتی۔ جے ویکھاں میں عملاں ولے، کجھ نہیں میرے پلے۔ سنا دیو۔ جے ویکھاں تیری رحمت ولے، بلے بلے۔ اچھا جی، اوہ آکھدا پیا مینوں جی بالکل شعر نہیں آؤندا۔ بھائی، ایک حضرت علی المرتضیٰ کی شان میں شعر سنا دو۔ بالکل جی، پنجابی دا ہووے، اردو دا ہووے، فارسی دا ہووے، ہندی دا ہووے۔ علی کی شان کو ناصر علی والا ہی سمجھے گا۔ ارے وہی موتی نکالے گا سمندر میں جو اترے گا۔ علی بابها سے ہی علی کی شان ظاہر ہے۔ ارے وہی تو شہر دیکھے گا جو دروازے سے گزرے گا، وہی تو شہر دیکھے گا۔ اور جدوں پاک علی دا نام آ جاندا ہے تے فیر میرے جان دے وچ جان آ جاندی ہے تے دل دے غنچے کھل پوندے نیں۔ اک شعر ہور سن علی پاک دی شان وچ، اور شعر سن کے جناب لطف لاؤ۔ میری زندگی وگرا دیا گا میں جے کوں تردا اور کوئی میری۔ جی تسی ایہہ کی لکھیا جی، مینوں پڑھنا ہی نہیں آ رہیا۔ میری زندگی وگریا وغیرہ۔ جی تسی لکھ کے مینوں کوئی آسان اردو چ بھیج دینا۔ بہرحال شعر سنو علی پاک دی شان وچ کہ ونجنا پار تے بغض ملاح نال، ونجنا پار تے بغض ملاح نال، کم عقلی دا سین تے ڈیکھو، کم عقلی دا سین تے ڈیکھو، بغض علی دا چا جنت دا، حوراں دا شوقین تے ویکھو۔ ہیں؟ بغض علی دا چا جنت دا، حوراں دا شوقین تے ڈیکھو۔ اور پاک علی دی شان وچ آخری شعر، اس توں بعد تہاڈے کولوں اجازت لون the time آ گیا جناب۔ سانوں پورا گھنٹہ ہی ہو گیا براڈ تے، اور سب توں پہلے اجازت تہاڈے کول لئی سن جناب محمد ایان عطاری صاحب، اس توں بعد تہاڈے کول میں اجازت لواں گا۔ تے اک آخری شعر سنو، انشاءاللہ تعالیٰ اپنے اج دے پروگرام دا۔ اج دا پروگرام بہت اچھا گیا اور تساں لوگاں نے بڑی محبت فرمائی۔ اللہ پاک تہاڈیاں محبتاں قبول فرماوے۔ اج بجھارتاں گھٹ ہن، لیکن شعر ایہدے اندر بڑے کم دے ہن تے زیادہ ہن۔ رائے صاحب تشریف لے کے آیا کرو۔ تے انشاءاللہ تعالیٰ میں اٹک دی سرزمین تے ہاں۔ کل دے ولاگ وچ تسی ویکھ سکو گے ہجڑی پنڈ دا پورا نظارہ۔ تسی جناب ضرور ولاگ ویکھ لینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں ضرور وزٹ کر لینا۔ اگر اس تے کوئی ویڈیو چنگی لگے تاں اوہنوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں وی پریس ضرور کر لینا۔ جناب آخری شعر، اور آخری شعر میں پاک علی دی شان وچ پڑھنا چاہ رہیا ہاں، اور شعر سنسو تے انشاءاللہ تعالیٰ تہاڈا دل ٹھر جاسی۔ پاک علی دی کہ بہتا کھادیاں رج نہیں ہوندا، تے ننگا پنڈا کج نہیں ہوندا۔ دل وچ بغضِ حیدر ہووے، پینڈا ہی پوندا ہے، حج نہیں ہوندا۔ پیارے دوستو، اجازت دیو، ملدے ہاں انشاءاللہ تعالیٰ کل رات 8 وج کے 30 منٹاں تے دوبارہ، سیم بندہ، سیم چینل اور پنجابی بجھارتاں پروگرام لے کے۔ جناب، پہلے تہاڈے کول اجازت لینی جناب محمد ایان عطاری صاحب۔ ایان عطاری صاحب، ساریاں نوں تسی دسو جی، سانوں اج دیو اجازت، دوبارہ تہاڈے نال۔ اچھا، تو بولو۔ ہمیں آج دو اجازت، پھر کل جی، جی۔ انشاءاللہ تعالیٰ کل ایان صاحب نوں گلاں وی کرنیاں آ جان گیاں۔ ہو سکدا پنجابی وچ کل تہاڈے نال مخاطب ہو جاوے، لیکن اگر پنجابی چ نہ ہویا تو پھر اردو وچ ضرور گل بات کرے گا۔ اوہدی طرفوں وی میں تہاڈے کول اجازت لے رہیا ہاں۔ اگر کوئی ساڈی گل پسند نہ آئی ہووے، اگر جانے انجانے وچ کوئی غلطی، گناہ، گستاخی دا الفاظ نکل گیا ہووے تے جناب معاف کر دینا۔ اپنے تے اپنے پیاریاں دا خیال رکھنا، دکھ سکھ ونڈدے رہنا۔ دکھ سکھ ونڈن نال ودھدے نیں جناب، دکھ ونڈن نال گھٹدے نیں تے خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ فی امان اللہ، تہاڈا تے میرا اللہ بیلی۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔